زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے زینب دے پیو نو مار دتا زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے زینب دے پیو نو مار دتا کیوں
جنب دے پیونو مار دیتا کیوں مسلمان اتھے ویر وی ہیں ہمراہی آوے کوئی تکلیف نہ زینب کو کیتی اے کوشش ہر بائی آوے کوئی تکلیف نہ مار دیتا زینب کو کیتی اے کوشش ہر بائی میں اپنی مرضی نال میں بابا تے قیام کرے نی آئی مسلمان زینب دے پیو نو مار دیتا کیوں مسلمان نے زینب دے پیو نو مار دیتا کیوں مسلمان نے زینب دے پیو نو مار دیتا پاک بطول دے ویلے وچ ہے سینے وچ مٹی آپا کے فیضا نے ویل کیتا مسلمان نے زینب دے پیو نو مار دیتا کیوں مسلمان نے زینب دے پیو نو مار دیتا زینب دے پیو نو مار دیتا کیوں مسلمان نے میرے بیشک نال آنے کوئی آوے کوئی تکلیف نہ زینب کو کیتی ہے کوشش ہر بائی مسلمان کوئی تکلیف نہ زینب کو کسی کو سے ہر مسلمان میں اپنی مرضی نال میں بابا قیام کر دیا بوراحت بخش کچا Yeah.
پیو نو مار دتا کیوں مسلمان نے کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے مسلمانا نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا سامنے آئے نا سارے سجدے کیتا ہے سامنے آئے نا زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلمانا نے زینب دے پیو نو مار دتا کاک پتون دویر وچ اسیر وچ مٹیا پا کے فیضانے بین کیتا مقصد شبیر تے زینب دا لطیف مزاج سجا دے چھٹا ملک تے بدر مزاج گیا وایا غم دا تاج سجا دے چھٹا ملک تے بدر مزاج چھٹی اتے بین کیتا